بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تہاڈا اپنا میزبان ملک حنیف بالا حاضر ہے۔ اج میرے نال مہمان شاعر جناب صابر علی صابری صاحب، جنہاں دی اگے وی اک ویڈیو چل رہی ہے۔ میں نہایت ہی معذرت چاہنا شاعر توں کہ شروع توں اوہناں دی کوئی آواز ٹھیک نہیں آئی، اور انشاءاللہ دعا تسی وی کرو، میں وی کرنا کہ انہاں دی آواز ایسا رہی ٹھیک آوے۔ جناب صابر حسین صابری صاحب۔ بند کر بھئی۔ WH پروڈکشن، ملک حنیف بالا صاحب دا میں شکریہ ادا کرنا جی، جنہاں سانوں موقع دتا خدمت دا تھوڑا۔ جی سناؤ، بسم اللہ، دوہڑے سناؤ۔ میں سب دوستاں نوں سلام عرض کردا۔ میں سب دوستاں نوں سلام عرض کردا، شعراں دے روپ وچ پیام عرض کردا۔ واہ واہ۔ اگر آکھدے ہو تاں چھوٹا جیہا میں صابر تہانوں انعام عرض کردا۔ واہ واہ۔ اوہ بشر نہیں آیا وطناں تے، اوہ بشر نہیں آیا وطناں تے، ہائی جس تے ڈھیر امید اے۔ کیہڑے مناخ ہن اس دیاں کیتیاں تے، دکھ لے میں آپ خرید اے۔ تے مکے ودے ہاں اس دیاں جھوریاں وچ، مکے ودے ہاں اس دیاں جھوریاں وچ، مک ونجنا اے ہور مزید اے۔ اوسی صابری نفل ادا کرساں، اسے آس تے گزری عید اے۔ واہ واہ۔ صابر بھائی۔ جی۔ اک سوال ہے میرا، ایہہ شاعری کدوں دی کر رہے ہو تسی؟ تقریباً 10 سال تھی گئے۔ ایہہ کیوں شوق تینوں پیدا ہویا ہے؟ ایہدی کی وجہ کی ہے شاعر بنن دا؟ مینوں جی کوئی پتہ نہیں میری وجہ کی شاعر بنن دی، مینوں کوئی شوق نہیں ہے، اللہ لو بس میرے کول ہو جاندا تے میں کیتی رکھدا، مینوں کوئی علم نہیں ہے۔ واہ واہ، جی جی، سناؤ، بسم اللہ۔ واہ واہ۔ دکھ توں انسان دے سکھ نالوں، دکھ توں انسان دے سکھ نالوں ہن لگدے پیارے دل نوں۔ واہ واہ۔ تیرے حکم ناجائز وی سونہہ رب دی، منظور ہن سارے دل نوں۔ واہ واہ۔ تے اللہ جاندا ہے چنگے بہوں لگدن، اللہ جاندا ہے چنگے بہوں لگدن تیرے تلخ بلارے دل نوں۔ ودا صابری صابری کردا اے، ہویا کی اے کھارے دل نوں۔ واہ واہ، واہ واہ۔ خوشیاں نوں کوچر رساون تے دل اے، خوشیاں نوں کوچر رساون تے دل اے، اکھیاں نوں صابر رواون تے دل اے۔ واہ۔ اوہدے دل دی مرضی دا خالق نوں پک اے، اوہدے دل دی مرضی دا خالق نوں پک اے، میرا بے وفا نوں بلاون تے دل اے۔ واہ واہ واہ۔ اچھا صابر بھائی، دوہڑا تے قطعہ تسی سناندے ہو، کوئی ہور وی کچھ ہے، کوئی نظم، کوئی غزل لکھدے ہو کہ صرف دوہڑیاں تے گزارا کردے ہو؟ میں دوہڑے، گیت، غزلاں سارا کچھ لکھدا۔ تے کوئی ناظرین نوں کوئی غزل گزل سناؤ آ کوئی۔ غزل یاد نہیں۔ چلو دوہڑے سناؤ، مڑ یاد نہیں۔ جیہڑا جھن ونجے پیار دی منزل توں۔ واہ واہ۔ جیہڑا جھن ونجے پیار دی منزل توں، او چکنا چور ہو ویندا ہے۔ واہ۔ غمیاں دی بھیڑ وچ پھس ویندا ہے، خوشیاں توں دور ہو ویندا ہے۔ تے سکھ صابری نیڑے نہیں لگدے، سکھ صابری نیڑے نہیں لگدے، اکا ختم سرور ہو ویندا ہے۔ وین آیوں مرن تے تل ویندا ہے، بندہ انج مجبور ہو ویندا ہے۔ واہ، واہ، واہ۔ وین آیوں مرن تے تل ویندا ہے، بندہ انج مجبور ہو ویندا ہے۔ ہاں کملا نہ ویکھیا سوچیا، کملے ہائے تیرے عارضی خلق تے ڈل گئے۔ واہ۔ نہ ویکھیا سوچیا کملے ہائے تیرے عارضی خلق تے ڈل گئے۔ توں ٹھگ نوں دل جئی شے دے کے ککھاں وانگ جہان تے رل گئے۔ واہ واہ۔ پور بادشاہ پیار جناب دے توں، پور بادشاہ پیار جناب دے توں، ہائیں سانگے بکن تے تل گئے۔ واہ۔ تسی اپنے گھر، اسی اپنے گھر، بس بھل گئے صابری بھل گئے۔ واہ بھائی واہ۔ اچھا، اک بھلی بھلی گل مینوں وی دسیں بھئی، شاعری دے وچ بڑیاں مشکلاں پیش آندیاں نیں۔ اپنی مادری زبان پنجابی ہے، پیا نا غزلاں وی لکھ لینا، نظماں وی لکھ لینا، انہاں دے وچوں دوہڑا اوکھا ہے، غزل اوکھی یا نظم اوکھی لکھنی، کیہڑی شے اوکھی ہے؟ خالق عطا کردا، جو وی کردا ہے، خالق دی مرضی نال عطا ہوندا ہے۔ او جدوں او تاں اللہ تعالیٰ دی دین ہے، جنوں رب دے چھڈے۔ مشکل کتھے پیش ہوندی؟ دوہڑا لکھن لگیا اوکھے ہوندے ہو یا غزل لکھن لگیا اوکھے؟ غزل لکھن لگیا۔ غزل لکھن لگیا اوکھے؟ جی ہاں، غزل۔ تے نہ لکھی کرو۔ گیت، نہیں، نہیں، غزلاں لکھنی اوکھ نہیں، اوکھ چوں سوکھ لبھنا تاں انسان دی فطرت ہے نا۔ واہ واہ۔ جی۔ اوکھ چوں۔ دلا، اس نوں بھلن دی کوشش کر۔ ہاں۔ دلا، اس نوں بھلن دی کوشش کر۔ کنوں؟ جئیں کھتھا ای امن دا سایہ۔ واہ۔ دلا، اس نوں بھلن دی کوشش کر، جئیں کھتھا ای امن دا سایہ۔ اونوں بھن کوئی نہیں تے توں اس توں کیڈا وتدا ایں ادرایا۔ واہ، واہ، واہ۔ تے تیرا کوئی نوں قطعاً پیارا او، تینوں صابری لکھ سمجھایا، جیندے ہجر دے وچ بیمار پیا ایں، کدی پچھن وی او ای آیا۔ واہ، واہ۔ مینوں جھپدے جھپدے مل دلبر۔ اچھا۔ مینوں جھپدے جھپدے مل دلبر، کر ملن اچ قطعاً نہ ڈھل دلبر۔ واہ۔ تیری قسم اے صابری، بہوں تیتھوں ادرانیاں وتدا اے دل دلبر۔ اے صابر بھائی، ایندے واسطے رہبر دی لوڑ ہوندی اے۔ تساں کوئی استاد نپیا ای تے کر؟ جی، ماشاءاللہ نپیا جی۔ الحمدللہ، اللہ پاک دا شکر اے۔ جناب نزاکت علی ہارون۔ ماشاءاللہ۔ اوہی میرے استاد نیں تے اوہی میرے فین، میں انہاں the fan ہاں جی شروع توں ای۔ اچھا۔ تے مینوں انہاں نال لگاؤ بہت زیادہ اے، میری سوچ توں زیادہ لگاؤ اے۔ مینوں ایہہ وی نہیں پتہ بھئی کیوں لگاؤ اے یا میں اس نال کیوں میرا اتنا ریلیشن اے۔ اچھا۔ تے میں اس دا جی شکر گزار ہاں، انہاں میری او تربیت دے یعنی کہ ویسے وی تہانوں اوندے نال پیار ہونا۔ پیار اے، میں انہاں دا ویسے ای فین ہاں جی، میں اس نوں ویسے لائک کرنا۔ اک فین ہوندا اے، اک پیار کرن والا ہوندا، تسی کیہڑے ہو؟ میں پیار کرن والا۔ اچھا جی، سناؤ جی۔ میں استاد۔ جیہڑے سجناں میتھے کیتے ہن کرامات ای صابری انج ہن۔ واہ واہ۔ جیہڑے سجناں میتھے کیتے ہن کرامات ای صابری انج ہن۔ ساری زندگی حل نہیں ہو سکنے سوالات ای صابری انج ہن۔ واہ واہ واہ۔ تے ہونی قطعاً رہائی نہیں درداں توں، ہونی قطعاً رہائی نہیں درداں توں، جرامات ای صابری انج ہن۔ کی فون کراں، کے حال دساں، حالات ای صابری انج ہن۔ میرے دل معصوم نوں گھیر لیا اے قسمت دیاں لاپرواہیاں۔ واہ واہ، واہ واہ۔ میرے دل معصوم نوں گھیر لیا اے قسمت دیاں لاپرواہیاں۔ اکھیں ہر ویلے روندیاں ودیاں ہن، لہو پی سٹیا اے تنہائیاں۔ واہ واہ۔ تے غربت دیاں صابری کی دساں، میتھے بدلیاں انج آ چھائیاں۔ کیویں؟ ہاں۔ جیویں کوئی کم زور تھکیڑے توں تھاں تھاں تے کڈھدا اے ساہیاں۔ واہ واہ، واہ واہ، واہ صابری واہ۔ ٹر پئے آں ڈھول دی نگری توں، بس لے کے تن دیاں لیراں۔ واہ۔ ٹر پئے آں ڈھول دی نگری توں، ترے چا کے تن دیاں لیراں۔ کجھ خط ہن وسدیاں ویلیاں دے، کجھ صابری ہن تصویراں۔ واہ۔ تے سانوں کوچ دا حکم سنا چھڈیا اے۔ ہاں۔ سانوں کوچ دا حکم سنا چھڈیا اے، اوندی بے تکیائی دیاں تیراں۔ بس اج توں روون لکھ چھڈیا اے ساڈی زندگی وچ تقدیراں۔ واہ، واہ، واہ۔ ناظرین، ایہہ ساڈا شاعر کیسا لگا؟ امید اے آخری دوہڑا۔ سنسو۔ اک ہور پڑھ۔ جی، بسم اللہ۔ سناؤ جی، ہور۔ رکھ کتے نوں کھیر دی کدی واسطے، رکھ کتے نوں کھیر دی کدی واسطے، نہ بالکل باہن دیویں وے۔ واہ۔ رکھ کتے نوں کھیر دی کدی واسطے، نہ بالکل باہن دیویں وے۔ لال جتھوں دا جیہڑا جو کوئی اے، اونوں اوتھے ای راہن دیویں وے۔ واہ واہ۔ تے ایویں بلا وجہ کیوں کسے لگدے دا پج کہیں نوں لاہن دیویں وے۔ جیہڑا ڈھاک تے چایاں ڈھاندا اے، اونوں صابری ڈھاہن دیویں وے۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ اللہ۔